تو مولانا شمشام گل بڑی پیاری کر گئے، منظر کشی کر گئے، آندے نے جدو چابی عمر دی مک جانی، جدو چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، نبزارین حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، فرماندے نے تیرے کم او لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، نبزارین حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، تائے چاچے ماں پیو رومن پہ، سورے سالے وی بودیاں کھومن پہ، بھائی آکن ساڑی باں پج گئی، کمر بڑھرے باپ دی چک جانی۔ اگے گل کی کر دینا، جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے، آج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں ویرا چونگی سک جانی، تے بچے تیرے جڑے نے باروں مٹھیائیاں لے کے آنا ہے، انہاں واسطے پھل لے کے آنا ہے، ون سونے کپڑے لے کے آنا ہے، کوئی پتر آندہ ہے ابو جی مینوں آ چیز پسند نہیں، مینوں آ مٹھائی پسند نہیں، ابو جی آ چیز مینوں پسند نہیں، مینوں فلانی چیز لے آ کے دیو۔ مولانا آندے نے او جیڑے بچیاں نو لاڈ کراؤندا رہیوں، سونے کپڑے لے آ پواؤندا رہیوں، آج پٹھیاں تو ریڑاں چگ دینی، تقدیر نہ رب دی اک جانی، تے تیری بیوی جیڑی مل مل مخ مل ول تھک دی، چاندی سونے نو لا کے پراں سٹ دی، اج لیراں حال فقیراں دے، اج لیراں حال فقیران دے، روندی دیاں اکھاں چو ہنجو سک جانی، تے فرماندے کی نے ویکھی شمشام نہ موت وسار دیویں، ویکھی لوڑا نہ تتیا مار دیویں، بس آ گئی، بس آ گئی، آ وچ جندڑی مک جانی، جدو موت دا پیغام آ جانا، اے دے بعد پھر قصہ مکنا نہیں، قبر چے جانا، دعا کر اللہ ساڑی قبر روشن کر دے، اللہ ساڑی قبر اپنے نور نال منور کر دے۔ اب پروانے ہو ایس کتاب دے اترن والے دی قسم دے، اہل حدیث ہو، دیوبندی ہو، بریلوی ہو، اے دے نال اختلاف نہیں کردا، او قبر دے اتے دیوے بالیاں انہوں اندر روشنی نہیں پہنچنی، قبر آندی اے دیوہ بال لے آویں ایتھوں، تینوں منوں آندی ہے، کدی کسی نے یہ کیتا؟ مولوی صاحب ذرا ٹھہر جایا جے، میرے ابا جی نو ہنیرے چو بڑا ڈر ہوندا سی، تے میں قبر وچ کوئی زیرو دا پوائنٹ دا بلب لا لواں، یا کوئی 60 واٹ دا، یا میں کوئی انرجی سیور لا لواں، او کیتا کدی کسے نے؟ بولو تے صحیح۔ قبر آندی ہے قبر، دیوہ بال لے آویں ایتھوں کادا، نماز دا،
روزیاں دا قرآن دی تلاوت دا نفل نوافل دا اللہ دی عبادت دا دیوا بال لے آویں اے تو میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی فرش بناویں میرا قبر دے اندر جدو جانا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا سوالاں وچ کامیاب ہو جائے گا 3 سوال ہون گے من ربو کا من نبیو کا ما دینو کا ربی اللہ نبی محمد دینی الاسلام یہ جڑا جواب دے دے گا صدقتا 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 وہ دے واسطے آواز آ جائے گی انہیں سچ بولے آئے جنت وچو دے واسطے ریشمی لباس لے آندہ جائے گا انہوں پہنا دیتا جائے گا تے جیڑے اے فرشتے نے انہوں کہیں گے النوم کا نومت العروس او سون جا انج سون جا جی میں پہلی رات دی دلہن سون دی ہے او دے خامد دی علاوہ انہوں کوئی جگان دا حق نہیں رکھ دا ان قیامت تک واسطے تو سون جا قیامت نو اٹھائے گا تے تیرا رب اٹھائے گا دعا کر اللہ ساڑیاں قبرانو ساڑے مرن دے باغ اللہ جنت دے باغا چو باغ بنا دے اللہ اسی تیرے سامنے در تیرے تے آکے دامن پھیلا کے بیٹھے ہیں عرشاں والے یا ربا موت دیوی ایمان تے دیوی اللہ موت آئے ایمان تے آئے ہولی اندے ہولی جگاں دے پیر علیہ السلام فرما قرآن کہہ رہے ہیں قرآن موت 2 طرح دی ایک بد تے ایک نیک دعا کر اللہ نیک موت دے پھر کہو تے جنہوں نیک موت ہوں دی ہے نا وہ دا حال کی ہے یہ جتھے بھی ہے ملک الموت آکے یہ دے سرانے بہ جاندہ ہے تے انہوں آندہ یا ایتھا النفس المطمئنہ کہو سبحان اللہ ایک واری پھر آکھو اللہ جنہیں بھی بیٹھے ہیں سانو اینا بیچ لکھ لے اللہ جتے بھی مواہد تیرے درتے بے کے کراچے بے کے دعاواں کر رہے نے عرشہ والیا سارے انوے نہ چلک لے یا ایتھا النفس المطمئنہ انوان کے اندے نے مطمئن جان ارجی چل چلیے آندہ کتے الا ربک رب وال چلیے آقا فرماندے نے مومن موت تو نہیں ڈرتا اور بولو مومن موت تو وہ تے آندہ موت آئے گی تے میری رب لا ملاقات ہوئے موت تو نہیں ڈرنا چاہیے اپنے بد اعمال تو ڈرنا چاہیے اے ہونے نو آندے نے چل آندہ کدھر الا ربک رب دے وال چل آندہ ہے رب کل منو لے تے چلے ہو اور دسو رب میرے تے راضی بھی ہے کہ نہیں 7 چک والے ہو قرآن دی الفاظ سن کے تے تڑپ جایا جے فرشتے آندے نے ارجعی الا ربک راضیۃ مرضیہ راضی ہو کے چل عرشاں والا رب تیرے تے راضی ہے دعا کر اللہ ساڑھے تے بھی ہو جائے اللہ ساڑھے تے بھی ہو جائے اللہ ساڑھے تے بھی ہو جائے اللہ فرماندے نے ارجعی
الا ربک راضیۃ مرضیہ. میرے فرشتے اینو یہ گل کہہ رہے ہیں. پھر جدوں اے دی جان نکل دی ہے, اے دی روح قبض کیتی جاندی ہے, جنت وچوں ریشمی ایک رومال لے آندا جاندا ہے, او دے وچ روح اے دی لپیٹ کے انج کر کے ہتھوں با ہاتھ فرشتیاں دے حوالے کر دتی جاندی ہے, آسمان نے دنیا تک جاندی ہے. پھر واپس جدوں قبر چ روح لٹائی جاندی ہے, پھر جڑے سوال و جواب ہوندے نے کامیاب ہو جاندا ہے. پھر قیامت تک واسطے اینو کہہ دتا جاندا ہے سو جا. پھر قیامت دا دن ہوئے گا, میرے آقا فرماندے نے اے جدوں قبراں چ اٹھن گے تے ایک ویلا ایسا آئے گا اللہ انہاں دے سجے ہاتھ وچ اعمال نامہ دے دین گے. اللہ سانو نصیب کرے. اللہ